جدے سارے دی اتنی عظمت پردادار پوچھنا بی بی اگے سفر تکڑا محیط پر مدینے تو ٹریا کربلا پہنچن تائی پریشانی دا اظہار نوے کیتا آلیا فرمایا پریشان ہوئے جندے کول غازی نہ ہوئے میں کیویں پریشان ہوا میرے نال المال عباس اجرکم اللہ اور سارے رب کے اور وسیلہ بنتے ہیں جدی عظمت اتنی زیادہ ہے پردادار آکھنا پریشان کیوں ہوئیے ساڑھے نال حسین دا غازی موجود ہے اور سارے رل کی دعا مکدے آئے اللہ شب جمعہ سانو کربلا مولا عباس دی ذری بکھا جدا بندہ اس ذری تے مہندہ ہے ذری دیاں دیواراں تے دروازے دستے عباس کتنا کریم ہے عباس کتنا عظیم ہے جدا بندہ مشرقی دروازے علی پاسوں داخل ہوندے اس علاقے دے شریفوں دروازے تے ترے سلام لکھے کھڑے ایو سلام ہے جڑے کوئی عام نہیں سارے مذہب دے بہت بڑے علامہ آوا کوئی جدا زیارت ویندے آنے سلام پڑھ دیا پہلا سلام پڑھ دیا السلام علیکہ یا شباب الحسین حسین دی جوانی عباس میں غریب دا سلام ہوئی دوجا سلام پڑھ دیا السلام علیکہ یا سقائے سکینہ حسین دی تسیدھی دمشقی عباس میں غریب دا سلام ہوئی اہل عراق آدنا کوئی جدا دریجہ سلام پڑھ دیا وقت کھرنا سکدے مٹی تے جھاڑ پودے ران بے ہوش ہوئے دیان لوگ چاہ کے گھر چھوڑا دیان دریجہ سلام پڑھ دیا السلام علیکہ یا حجاب زینہ او زینب دی چادر آباد میں غریب دا سلام ہوئی ازادارو دل ترٹ گئے دل مل گئے مولا عباس دی ذری دے نال مولا عباس دے حرم دے نال کتنا کریم عباس آگئی موسوی مکرم لکھ دے